سیدی یا رسول اللہ وعلا آلک و صحابک یا سیدی یا حبیب اللہ الصلاة والسلام علیک یا سیدی یا رحمت للعالمین وعلا آلک و صحابک یا سیدی یا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحابہ وسلم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ تمام پیر بھائیوں السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ اج ربیع الاول شریف دا پہلا جمعۃ المبارک ہے اور میری اور تہاڈی یہ خوش قسمتی ہے کہ اللہ تعالیٰ نے سانو اپنی زندگی دے اندر پھر ایک دفعہ ماہ ربیع النور ربیع الاول ویکھنا نصیب فرمایا، اور ربیع الاول شریف دا پہلا جمعہ ہے۔ میرے کریم آقا صلی اللہ علیہ وآلہ وسلم دی آمد دیاں نور والا مہینہ ہے، اور جمعۃ المبارک مومن واسطے عید دا دن ہوندا ہے، تے مومن واسطے جمعۃ المبارک عید دا دن ہوندا ہے، اور جس کریم آقا دے صدقے عیداں نصیب ہوئیاں اس پیارے کریم اور اس پیارے محبوب، اور وہ کوئی میرے تواڈے صرف محبوب نہیں، اللہ دے محبوب۔ ہم اپنا معیار زمانے سے جدا رکھتے ہیں، ہم تو محبوب بھی محبوب خدا رکھتے ہیں۔ اللہ کریم دے محبوب میرے اور تواڈے آقا محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی آمد، اور کچھ لوگ اعتراض کر دیں کہ حضور علیہ السلام دا وصال بھی انہاں ایام دے وچ ہے، تے وصال تا اتنا ثابت نہیں ہوندا، لہذا اگر ہوئے بھی تے ساڈے واسطے تا تو زندہ ہے واللہ، تو زندہ ہے واللہ، میری چشم عالم سے چھپ جانے والے۔ ساڈا تا یہ عقیدہ ہے، سانو تا اے لوگ جڑے ہیں وہ مردہ ہیں جو تجھ کو کہیں مردہ ہے واللہ، ساڈا تا یہ عقیدہ ہے۔ لہذا میرے پیارے پیر بھائیوں، دوستوں، بزرگوں، الحمدللہ اس ربیع الاول شریف دے اندر ہر سال دی طرح ربیع الاول شریف دا مہینہ ہے، اور ہر سال دی طرح محافل میلاد صلی اللہ علیہ وآلہ وسلم دا سلسلہ بھی جاری ہے، جلوس دا سلسلہ بھی انشاءاللہ منعقد ہو سی، جھنڈیاں بھی لگائیاں جا سن، لیکن الحمدللہ ساڈے ذمے، میرے تواڈے ذمے اس ربیع الاول شریف دے وچ ایک ایسی خدمت، ایسی نوکری اللہ تعالیٰ نے لگائی ہے جو تحفظ ختم نبوت تے پہرے داری دی ہے۔ اچھا جی، سب نو پتہ تا ہے کہ تحفظ ختم نبوت کیا ہے؟ جس نو پتہ ہے وہ ہاتھ کھڑا کرے۔ تحفظ ختم نبوت، ہاتھ ذرا زور نال کھڑا کرو جنہاں نو پتہ ہے۔ صحیح، اچھا کچھ لوگاں نے ہاتھ نہیں کھڑے کیتے، کوئی گل نہیں، لیکن آج سن لو اور اینو اپنے دل اور دماغ دے اندر بٹھا لو۔ تحفظ ختم نبوت دا معنی یہ ہے، میرے اور تواڈے آقا حضور نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم اللہ تعالی دے آخری نبی ہیں،
کم و بیش 1,24,000 پیغمبر اللہ کریم نے دنیا تے بھیجے. میرے آقا اچھا اپنے نبی دا نام تا سارے نو آندا ہے کہ نہیں آندا؟ جنو حضور دا نام آندا ہے او تا ہاتھ کھڑا کرو. شکر الحمدللہ. تھلے کر. جس نے محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم نو آخری نبی منیا ان دا ایمان ختم نبوت کامل ہے کہ وہ اللہ حضور دی ختم نبوت نو تسلیم کردہ ہے، مندہ ہے، او ایمان والا ہے، او مسلمان ہے، او دین اسلام والا ہے، او اللہ اور اللہ دے رسول والا ہے، او کامل مومن ہے، او مسلمان ہے. لیکن جو شخص حضور نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم تو بعد کسے اور نبی نو مننے او کدی بھی مسلمان نہیں ہو سکتا. او کدی بھی مسلمان نہیں ہو سکتا. او بدترین کافر ہے. ایک عام کافر ہے لیکن عام کافر تو بھی بڑھ کے وہ بدترین کافر ہے. اس تو برا کافر کوئی ہے ہی نہیں. اس تو اگے کفر دی حد، غلاظت دی حد ختم ہو جاندی ہے. اس حد تک وہ غلیظ ترین کافر ہے. جو میرے آقا علیہ السلام محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات تو بعد بھی کسی اور نو نبی مننے. لہذا اللہ تعالی دے آخری نبی اور آخری رسول میرے اور تواڈے آقا محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم اللہ دے آخری نبی ہیں، آخری رسول ہیں. حضور تو بعد کوئی نبی نہیں ہے، حضور تو بعد کوئی رسول نہیں ہے. رسالت دا دروازہ بھی بند ہو گیا میرے آقا دی ذات تے، نبوت دا دروازہ بھی بند ہو گیا. اور اسی نعرہ لگانے آئے کہ تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت کہ تاجدار جس دے سر تے اللہ تعالی نے ختم نبوت دا تاج سجایا وہ اور کوئی نہیں ہے، میرے اور تواڈے نبی پاک محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس ہے. حضور علیہ السلام او ہستی ہیں، او اللہ دے رسول ہیں جنہاں تے اللہ تعالی نے رسالت دا دروازہ بند کر دیتا. قیامت تک ہن ہور کوئی نبی نہیں آنا. ہن قیامت ہی آنی ہے، نبی کوئی نہیں آنا، رسول کوئی نہیں آنا. لہذا کوئی حضور علیہ السلام دی آمد تو بعد کوئی شخص نبوت دا دروازہ جڑا بندہ نبوت دا دعویٰ کرے پھر اس دی گردن تے حضرت خالد بن ولید دی تلوار آندی ہے، اس دی گردن تے پھر پیر میر علی شاہ دی تلوار آندی ہے، اس دی گردن تے پھر مولانا حافظ غلام دستگیر قصوری رحمت اللہ علیہ دائم الحضوری دی تلوار آندی ہے. لہذا یہ ذہن رکھنا ہے کہ وہ بدترین کافر ہے جو کہ حضور نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی نبوت نو آخری نبوت اور آخری رسالت نہیں مندا. لہذا اے ذہن نشین کر لو میرے پیر بھائیو. ہن دسو کیڑے کیڑے بندے نو ختم نبوت دا نہیں معنی پتا؟ ہاتھ کھڑا کرو. جنوں نہیں پتا وہ ہاتھ کھڑا کرو. ہن کوئی رہ گیا ہے؟ آج تو بعد یہ تہاڈی ڈیوٹی ہے کہ تسی تحفظ ختم نبوت دے حوالے نال لوگاں دے اندر شعور پیدا کرنا ہے. اپنے گرد و نواح دے اندر ویکھنا ہے کہ کوئی قادیانی کوئی مرزئی تے نہیں رہندا. اگر کوئی قادیانی اور مرزئی رہندا ہے تے اون دے نال بدترین کافراں دا رویہ رکھنا ہے. اون دے نال یہ رویہ نہیں رکھنا کہ او کوئی عام کافر ہے یا کوئی او مسلمان تا دور دی گل او اپنے آپ نو مسلمان کہلا بھی نہیں سکدا. او شاعر اسلام
شاعر اسلام دا معنی یہ ہے کہ او اپنی عبادت گاہ نو مسجد نہیں آکھ سکدا، او اپنی نماز جنازہ دا اعلان نہیں کرا سکدا، اور او اپنی آخری رسم نو نماز جنازہ دا نام نہیں دے سکدا، او اپنی عبادت نو نماز نہیں آکھ سکدا، او اپنی کوئی بھی او اپنے آپ نو مسلمان ہو کے تعارف نہیں کروا سکدا۔ لہذا میرے پیر بھائیو، انہاں لوگاں نال بالکل بھی اپنا تعلق نہیں رکھنا، اور اے خان دے چک دے وچ اس حد تک لا علمی ہے 58/3 ٹکڑے دے اندر کہ کئی سالاں تو لوگاں نو پتہ ہی نہیں آئی، جے پتہ ہائی بھی تے ایمان دی غیرت نہیں آئی کہ 35 مردے انہاندے جڑے کہ قانون اور آئین پاکستان دے آئین اور قانون دے خلاف ہے کہ انہوں نے 35 مردے اپنے مسلمانہ دے قبرستان دفنائے، حالانکہ پاکستان شریعت دی روح نال تے ہے ہی ہے۔ پاکستان جو کہ اسلامی جمہوریہ پاکستان ہے، میرا اور تہاڈا ملک ہے، اس ملک دے قانون دے وچ اے حکم ہے کہ مرزائی قادیانی اپنے مردے مسلمانہ دے قبرستان دے وچ نہیں دفنا سکدے۔ لہذا اس دے باوجود کدی کسے اے خان دے چک 58/3 ٹکڑے دے وچ کدی بھی کسے نے انہاں نو روکیا نہیں کہ تسی اپنے مردے مسلمانہ دے قبرستان وچ کیوں دفنا رہے ہو، اور اے ہون آ کے انہاں دی روک تھام ہوئی ہے، اور ہون آ کے انہاں دے سامنے عشاقان مصطفیٰ غیرت والے ایمان والے عاشق رسول انہاں نے ڈٹ کے کھڑے ہو کے انہاں نے انہاں نو روکیا ہے، اور پورا آستانہ عالیہ دھولر شریف پورے سارے صاحبزادگان اس انہاں دی کنڈ تے کھڑے ہوئے اور انہاں دی کنڈ تے ہاتھ بھی دیتا ہے، اور انہاں دے نال ہر حد تک انہاں دی حمایت واسطے کھڑے ہوئے۔ لہذا سانو اے فخر ہے، اور باقی آستانیاں نالو میں سمجھنا کہ حضور خواجہ دائم الحضوری پاک دے خاندان دی تحفظ ختم نبوت دے حوالے نال زیادہ ذمہ داری ہوندی ہے، کیونکہ ساڑے بزرگاں نے پہلا فتوہ تاریخ دے اندر قادیانیت دے اور مرزائیت دے رد دے اندر دیتا۔ لہذا اس حوالے دے نال ساڑی اور ساڑے پیر بھائیاں دی ساڑے جو متعلقین ہیں، جو لوگ ساڑے نال نسبت رکھ دیں، انہاں سب دی ذمہ داری باقی سارے سلسلیاں اور باقی سارے آستانیاں نالو بڑھ کے ہے۔ لہذا میرے نال ایک دفعہ نعرہ لگاؤ سارے پیر بھائی، نبوت دا تاج آخری نبی ہون دا تے آخری رسول ہون دا تاج کس دے سر تے ہے؟ میرے اور تواڈے آقا محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دے سر تے ہے۔ ایک دفعہ نعرہ لگاؤ، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت۔ میرے پیر بھائیوں، اے مرزا غلام قادیانی اے او غلیظ انسان ہے جس نے اپنی کرامتاں دے وچ بیان کیتا کہ میری ایک کرامت ہے کہ مینوں عورتاں طرح حیض آندا ہے۔ انہیں اپنی کرامتاں دے وچ بیان کیتا کہ میری ایک کرامت ہے کہ میرا جناب جڑا مینوں دماغی مرض ہے، میرا پیشاب نہیں رکدا، اے میری کرامت ہے۔ لہذا میرے پیر بھائیوں، اے ایسا غلیظ آدمی ہے تاریخ دے اندر جس نو برطانیہ نے پیدا کیتا، مسلمانہ دے اندر تفرقہ پیدا کرن واسطے، مسلمانہ دے اندر دین اسلام دی روح نو ختم کرن واسطے اس خبیث نو پیدا کیتا گیا، اس لعنتی نو پیدا کیتا گیا۔ پھر اس دی موت غسل خانے دے اندر ناپاکی اور غلاظت دے وچ اس دی موت آئی۔ اللہ تعالیٰ نے اس کانے نو اتنی غلیظ موت عطا فرمائی
جس نے اتنی گستاخی اور اتنی بے ادبی اور کفر دی بدترین کفر تک اے بندہ پہنچیا. لہذا میرے پیارے پیر بھائیوں، گناہگار مسلمان ہو سکتا ہے، مسلمان گناہگار ہو سکتا ہے، ان دے اعمال دے اندر کمی پیشی ہو سکتی ہے، لیکن وہ کدی بے ایمان اور بے غیرت نہیں ہو سکتا. اے میری گل یاد رکھنا میرے پیر بھائی، گناہگار مسلمان ہو سکتا ہے اور اللہ تعالیٰ اس دے گناہاں دی معافی دیون والا غفور الرحیم ہے، لیکن کدی مسلمان بے شک سب تک کے پیغام پہنچانا ہے کہ بھائی نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے ختم نبوت دے غداراں دے خلاف دھولر شریف دی زمین تے آستانہ عالیہ محمدیہ حضوریہ دھولر شریف تے خواجہ سید شبیر احمد شاہ دے آستانے تے آپ دی ساری اولاد نے کٹھے ہو کے تحفظ ختم نبوت تاجدار ختم نبوت کانفرنس دا اعلان کیتا ہے، اور 11 بجے تو لے کے 2 بجے تک یہ کانفرنس ہوئے گی. جس شخص نے اپنا ایمان بچانا ہے وہ شخص اس تحفظ ختم نبوت اور تاجدار ختم نبوت کانفرنس دے اندر اپنی حاضری لگواوے. اج تو بعد جڑے تسی سندے پے ہو، تہاڈا ایمان کامل نہیں ہو سکتا اگر تسی اس آواز نو اگے نہ پہنچاؤ. تسی حضرات تواڈے اتے اے ہن فرض ہے کہ تسی اس اعلان نو اگے پہنچانا ہے اور تمام مسلماناں نو اطلاع دینی ہے کہ بھائی دھولر شریف دی سرزمین تے تحفظ ختم نبوت کانفرنس دے اندر سارے مسلمان شریک ہو. جڑا شخص رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات پاک نو اللہ تعالی دا آخری نبی اور آخری رسول تسلیم کردا ہے، او شخص تحفظ ختم نبوت کانفرنس دے اندر دھولر شریف 11 بجے پہنچ جاسی. اور تمام ایتھے 3 آستانے ہیں اور تینوں آستانے تینوں گھر مل کے ایک کانفرنس کروا رہے ہیں. اور لہذا میرے پیر بھائیوں، اے توانوں میں اے اللہ اور اللہ دے رسول دے واسطے گزارش کرساں کہ عام گل ایک کانی چو کڈ کے دوے کانی ایک کانی چو پا کے دوے کانی چو کڈ دیندے ہو، لیکن اگر اس گل نو کانی چو کڈیا تے مڑ ایمان تو ویلے ہی نے، ایمان کوئی نہیں بچنا. اے کوئی عام گل نہیں کہ تسی آکھو کہ کوئی گل نہیں یار مجھاں نو پٹھے پا لئیے یا آج دنیا داری دا فلانا کام کر لئیے. ہر دنیا دا کام پیچھے چھڑ دینا ہے تے اس تحفظ ختم نبوت اور تاجدار ختم نبوت کانفرنس دے وچ اس طرح آمنا ہے جی میں نبی پاک دی ختم نبوت تے پارے دیون والا بندہ ہی تسی ہو. انج سمجھنا ہے کہ میں ہی ہاں جنہیں حضور دی ختم نبوت تے پیرا دیون جاونا ہے تے میں جناب دھولر شریف جا کے اس کانفرنس دے وچ شامل ہونا ہے. اے اپنے آپ نو اس ایمان نال لے کے آونا ہے، اس عشق نال لے کے آنا ہے. لہذا اے گل میری یاد رکھنا، ساڈے واسطے یہودیاں تے عیسائیاں نالو بڑھ کے بدترین کافر اور غلیظ لوگ اے قادیانی ہیں جڑے کہ ساڈے اتے اس ملک دے وچ مسلط ہیں. انہاں نو 1974 دے اندر 7 ستمبر 1974 دے وچ قومی اسمبلی نے انہاں نو کافر قرار دیتا، لیکن اج تک اپنے آپ نو کافر تسلیم نہیں کردے.
कानून आखद है, रियासत पाकिस्तान आखदी है, कुरान आखद है, नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम दी शरीयत आखदी है कि ये बदतरीन काफिर हैं। लिहाजा अगर उसके बावजूद इन्हों ये अपने आप नू काफिर तस्लीम नहीं करते, एक कानून दी भी खिलाफ वर्जी कर दें और फिर ऐसा जुल्म कि मुसलमाना दे कब्रिस्तान दे विच अपने मुर्दे भी दफन करें और फिर नमाज जनाजा दा ऐलान भी करें। हालांकि कानून और शरीयत दोनों दे विच ये हुक्म है कि इन्हां दा कब्रिस्तान साडे नाल इकट्ठा नहीं हो सकता। ये लोग नमाज जनाजा दी ये ऐलान नहीं करवा सकते, अपनी आखिरी रस्म नू नमाज जनाजा दा नाम नहीं दे सकते। लिहाजा एक मुतफिका तौर ते एलामिया जो कि फेसबुक ते चलदा पिया है, जेड़ा कि पूरे कमालिया दे उलमा और मशाइख ने मुतफिका तौर ते जारी कीता है और ये गल मैं खुद तुहानू सुनाना चाहना ताकि ज़हन नशीन कर लो कि खान दे चक दे विच 58/3 टुकड़े दे विच जिन्हां कादियानिया ने मुसलमाना दे खिलाफ जो कब्रिस्तान ते कब्जा करके जो फितना पैदा कीता है, असी उसकी मुजम्मत करने हैं और कादियानियों और मकामी इंतजामिया को वाशगाफ अल्फाज में आगाह करते हैं कि अगर आइंदा ऐसी सूरत हाल पैदा की गई तो किसी भी माली और जानी नुकसान के हम हरगिज जिम्मेदार नहीं होंगे और कोई मिर्ज़ई शारे इस्लाम को इस्तेमाल नहीं कर सकता। और अहले इस्लाम के लिए ये तंबीह है कि नमाज जनाजा अहले इस्लाम, नमाज जनाजा अहले इस्लाम का कब्रिस्तान है। ईद कुर्बानी, सहरी व अफ्तारी, मस्जिद में अजान, नमाज ये सिर्फ मुसलमानों का हक है, कोई भी गैर मुस्लिम ये काम नहीं कर सकता। कादियानी कायनात के बदतरीन काफिर हैं। कोई मुसलमान शायर इस्लाम में कादियानियों को शामिल करे या उनके साथ शामिल हो, इल्म में आ जाने के बाद वो दायरा इस्लाम से खारिज हो जाएगा, उसकी बीवी को तलाक और तमाम आमाल अंदल्ला जाया हो जाएंगे। आईने पाकिस्तान के मुताबिक कादियानी काफिर अकलियत हैं, जैसे हिंदू वगैरह, बल्कि कादियानी उनसे भी बदतर हैं। लिहाजा इलामिया और अहले इस्लाम नू तंबीह कर दी गई है। अगर इस इलाके दे अंदर और हुण जेड़े लोग ये गल सुनते पैण, इस तो बाद भी अगर लोगों ने इन्हां नाल ताल्लुक रखिया ते उन्हां लोगों दे नाल जिस बंदे दा ताल्लुक होएगा वो भी अपने ईमान तो गए। लिहाजा ये कोई मामूली गल नहीं है, ये ईमान दी गल है। लिहाजा एक दफा गैरत ईमानी दे नाल नारा लगाओ, ताजदारे खत्मे नबूवत, ताजदारे खत्मे नबूवत, ताजदारे खत्मे नबूवत। मेरे पीर भाइयों, खुदा दे वास्ते असी साडे अमाल दे अंदर कमजोरी हो सकती है, लेकिन साडे ईमान दे अंदर कदी कमजोरी नहीं हो सकती। अपने ईमान दी खातिर मरना ये साडे वास्ते एजाज दी बात है। लिहाजा ये मेरे पीर भाइयों याद रखना, मकामी इंतजामिया नू दरबार शरीफ दी तरफों ये गल कर दी गई है और उथे पानी दा प्लांट आई, साफ पानी पीवन दा प्लांट, इन्हां दा मिर्ज़इयां दा, मुसलमान उथों पानी भरदे आन, उन्हां वास्ते उथे अलग प्लांट भी लगदा पिया है, जेड़ा कि चौधरी खुशी मोहम्मद जट कमालिए तू अपनी जेब विचों खर्चा करके ओ जाती हैसियत नाल ये प्लांट मुसलमाना वास्ते अलहदा उथे लगवा रहे हैं।
اور انہوں نے مسلمانوں دا پانی بھی بند کر دیتا اور اسی انہوں دا پانی پیون دینا بھی نہیں چاہتے اپنے لوگوں نو. لہذا ساڑھے واسطے انہوں دا پانی پینا ہی جائز نہیں ہے. لہذا اے انہوں نے چودھری خوشی محمد جٹ دی ذمہ داری لگائی دربار شریف تو صاحبزادیاں نے انہوں نے اپنی جیب تو خرچ کر کے اور جس طرح اتے سولر پلیٹاں لگا کے او لگا رہن جی. اور دوسرا اسی اے درخواست بھی دیتی ہے ڈی سی صاحب نو ٹوبا ٹیک سنگھ تو کہ جناب تسی مسلمانہ دی نمبرداری بھی اوتھے وکری کرو. پہلے نمبرداری اوتھے 58/3 ٹکڑے دی انہاں مرزائیاں قادیانیاں کو لے ساڑھے مسلمان بھائی جا کے انہاں کلو مور لگوان دین یا انہاں کلو تصدیق کروان دین اور انہاں دیاں طرح طرح دیاں گلاں سن دین. لہذا اے ہن اسی یہ درخواست دے دیتی ہے. انہوں نے آکھیا جی کہ متفقہ طور تے نمبردار دی درخواست دیو اور وہ انشاءاللہ تقریباً چلی گئی ہے اور انشاءاللہ اس تے کاروائی شروع ہو گئی ہے. لہذا الگ تو نمبرداری جڑی ہے اتھے مسلمانہ دی ہوئے گی. اور تیسری چیز کہ اتھے جو پرائمری سکول ہیں جو کہ اتھے ایک بیفکے دا سیمی گورنمنٹ ادارہ ہے بیفکے دا اور باقی جو پرائمری سکول ہے اس دے وچ جڑے مرزئی استاد بھرتی ہوئے ہیں او قطعاً بالکل بھی مسلمانہ دے بچیاں نو نہیں پڑھا سکتے. لہذا اسی یہ بھی درخواست دیتی ہے کہ جناب والا قادیانی اور مرزئی استاد بالکل بھی ساڑھے مسلمان بچیاں نو نہیں پڑھاون گے. اگر ایک سکول دے اندر اس جگہ تے 100 بچے ہیں تے 100 دے وچوں 60 بچے اگر مسلمانہ دے ہیں تے اوتھے 2 استاد 3 وچوں 2 استاد مسلمان لگائے جا سن تاکہ مسلمانہ دے بچیاں نو مسلمان استاد ہی تعلیم دیویں انہاں نو پڑھاویں. لہذا اسی طرح جڑے اتھے دوسرے ادارے بھی ہیں انہاں دے بارے بھی یہ گل کیتی ہے. اور باقی گل یہ گل میری یاد رکھنی ہے یہ میری گل یاد رکھنی ہے کہ جنہاں لوگاں نے انہاں نال پہلے واسطہ رکھیا ہے لا علمی دے وچ او تا اللہ دی ذات تو معافی منگن انہاں دے علم وچ نہیں آئی تے جنہاں نے علم وچ آون تو بعد بھی انہاں نال تعلق رکھے یا انہاں دے بارے دل دے وچ اچھے جذبات رکھے او بندہ اس گل تے یقین کر لوے کہ او مسلمان نہیں رہا او خود مسلمان نہیں رہا او بالکل بھی لا الہ الا اللہ محمد رسول اللہ پڑھ کے اپنے آپ نو مسلمان اے نہ سمجھے کہ میں ایک پاسے کلمہ بھی پڑھا تے دوسری پاسے میں نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے دشمنہ دے بارے حضور دی ختم نبوت دے غداراں دے بارے میں اپنے دل دے اندر نرم جذبہ رکھاں اپنے دل دے اندر انہاں دے بارے محبت رکھاں. اے گل یاد رکھنا کہ اے ایمان دی نشانی نہیں ہے. اے چیزیں نہیں رکھنا تسی خود اپنے آپ نو ان سمجھنا ہے کہ اسی دائرہ اسلام وچوں خارج ہیں. لہٰذا انہاں چیزاں دا خیال کرنا ہے. اسی یہ نہیں آکھ دے کہ تسی انہاں دے گھراں نو اگ لا دیو لیکن انہاں تو فاصلہ قائم کرو. اللہ تعالی عمل دی توفیق عطا فرماوے. ہن اے 12 ربیع الاول شریف دے حوالے دے نال تواڈی ساریاں نو سب نو ذمہ داری اپنی پتہ لگ گئی پتہ اور جلوس بھی ہوئے گا. 11 ربیع الاول شریف سوموار والے دن انشاءاللہ تاجدار ختم نبوت کانفرنس ہوئے گی 11 بجے تو لے کے 2 بجے تک. اس ختم نبوت کانفرنس دے وچ بھی تشریف لے آونی ہے. اور پھر اگلے دن منگل والے دن 17 سپتمبر نو منگل والے دن جڑا ہے ہن منگل آ رہا ہے اس دن ایتھو ریلی نکالی جائے گی کمالیہ تک جیڑی کہ جشن عید میلاد النبی دی خوشی دے اندر اسی ہر سال ایتھو ریلی لے کے جانے ہیں.
اس ریلی دے اندر تمام حضرات نے تشریف لے آونی ہے، کیونکہ اے جشن عید میلاد النبی و تحفظ ختم نبوت ریلی اس دفعہ ہے، اور انشاءاللہ ہر سال اسی طرح رہے گی۔ جشن عید میلاد النبی و تحفظ ختم نبوت ریلی اے رہے گی انشاءاللہ ہر سال دی طرح، اور اے پلے کارڈ لے کے آونے جڑے کہ بڑے بڑے پوسٹر لکھے ہوئے نال پلے کارڈ بنا کے لے کے آونے، اور توانو ملسن اتے لکھ کے لے کے آنا ہے تاجدار ختم نبوت زندہ باد، پتہ لگے عوام ویکھن والیاں نو کہ اے حضور دی ختم نبوت تے پارا دیون والا بندہ ہے، اے حضور دی ختم نبوت نو منن والا بندہ ہے، اے او کامل مومن ہے، ایک او کامل مسلمان ہے جڑا اپنے نبی دی آخری نبوت اور آخری رسالت نو تسلیم کرتا ہے، اور جو شخص بھی حضور دی نبوت دا انکاری ہے، آخری نبوت دا انکاری ہے، آخری رسالت دا انکاری ہے، اے ان دا دشمن ہے۔ اے ہر ویکھن والے نو پتہ لگے کہ اے بندہ جڑا کارڈ پکڑی ہمدا ہے ان دا دشمن ہے، جڑا تحفظ ختم نبوت دا غدار ہے۔ اے ذہن رکھنی ہے، اے ایمان دی نشانی ہے۔ اللہ تعالی عمل دی توفیق عطا فرمائے۔ ہن تواڈے ذمہ ڈیوٹی لگ گئی، 11 ربیع الاول شریف نو 11 بجے تو لے کے سوموار والے دن پیر والے دن 2 بجے تک ایتھے حاضری ختم نبوت دے کثیر تعداد دینی ہے، خود بھی دینی ہے، لوگوں نو بھی لے کے آونا ہے، اور ہر مسلمان تک پیغام پہنچانا ہے، اور انشاءاللہ اللہ تعالیٰ سب نو ایمان دیسی سارے تشریف لے کے اسن۔ اور پھر اسی طرح 12 ربیع الاول شریف نو ایتھوں 9 بجے ریلی جائے گی، اور کمالیہ کلمہ چوک دے وچ جس طرح ہر سال جاندی ہے اس طرح ہر سال دی طرح اوتھے انشاءاللہ آپاں حاضری دیونی ہے، اور اس دفعہ اپنے آقا و مولا نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی ختم نبوت زندہ باد دے نعرے لگاندے جاونا ہے۔ اللہ تعالی سانو عمل دی توفیق عطا فرمائے، ایمان تے رکھے، ایمان دی موت مارے، اور قیامت والے دن حضور نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے سچے غلامہ دی قطار دے وچ اٹھاوے۔ کی محمد سے وفا تو نے تو ہم تیرے ہیں، یہ جہاں چیز ہے کیا لوح قلم تیرے ہیں۔ علم دی آمد دے اس مبارک اور پیارے مہینے دا پہلا جمعہ ہے، میرے مولا کریم سانو سب نو سچا عاشق رسول بنا۔ یا باری تعالیٰ سانو حضور نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دا سچا غلام بنا۔ یا باری تعالیٰ سانو کریم آقا صلی اللہ علیہ وآلہ وسلم دی تحفظ ختم نبوت اور تحفظ ناموس رسالت تے اپنی جان، اپنی آل اولاد، اپنی نسلاں قربان کرن دی توفیق عطا فرما۔ یا باری تعالیٰ سانو دین اسلام دا خادم بنا۔ یا باری تعالیٰ اس دائم الحضوری اسلامک اکیڈمی نو ایک بہت بڑی یونیورسٹی بنا۔ یا باری تعالیٰ سانو سب نو حضور نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی سچی غلامی عطا فرما۔ میرے مولا کریم سانو دین اسلام دا خادم بنا۔ آج اس اسی جو تحفظ ختم نبوت دی جو تحریک شروع کیتی ہے، میرے مولا کریم اس دے وچ ساڈی مدد فرما۔ یا باری تعالیٰ سانو اس دے اندر شیطان دے ہتھ کنڈیاں تو بچا، اور یا باری تعالیٰ سانو حضور علیہ السلام دی ختم نبوت تے پہرا دیون دی توفیق عطا فرما۔ یا باری تعالیٰ کرم فرما، اور میرے مولا کریم خاص طور تے اسی اس ماہ ربیع الاول شریف دے اندر اور پورا سال ہر لمحے ہر گھڑی میرے مولا کریم سانو اے توفیق عطا فرما کہ اسی تاجدار ختم نبوت دے نعرے لگاندے رویے، اور آمد مصطفیٰ مرحبا مرحبا دے نعرے لگاندے رویے۔ سانو حضور دی سنت دا پیکر بنا۔ یا باری تعالیٰ کرم فرما، نظر کرم فرما۔ یا باری تعالیٰ عالم اسلام دی خیر فرما، ملک پاکستان دی خیر فرما۔ یا باری تعالیٰ کرم فرما، نظر کرم فرما۔
جو بیمار ہیں بالخصوص انہیں مینوں دسیا گیا بچے دے بارے فضل رسول نے دسیا انہاں نوں صحت عطا فرما جو بھی بیمار ہیں میرے مولا کریم انہاں سب دیاں جسمانی روحانی بیماریاں ساڑے پیر بھائیاں دیاں اور تمام مسلمانہ دیاں دور فرما جو بے اولاد ہیں انہاں نوں نیک صالح اولاد نرینہ عطا فرما جنہاں کول بیٹے نہیں انہاں نوں پیارے بیٹے عطا فرما جو کسے غم میں چین انہاں دے غم دور فرما جو کسے دکھ کے چین انہاں دے دکھ دور فرما میرے مولا کریم سب دیاں نیک دلی مراداں اپنی پاک بارگاہ الہی دے اندر قبول و منظور فرما سب دیاں مشکلاں پریشانیاں آسان فرما میرے مولا کریم کرم فرما نظر کرم فرما گناہ گارم سیاہ کارم شفاعت یا رسول اللہ خراب و خستہ و خارم شفاعت یا رسول اللہ تو راسانی نہ شد پیدا نہ در دنیا نہ در عقبا تو ہی در گراں یکتا شفاعت یا رسول اللہ شہاب کس نوازی کن طبیبہ چارہ سازی کن دوائے درد اسیانم شفاعت یا رسول اللہ کسوری را حضوری کن دوائے درد دوری کن دلم تاریک نوری کن شفاعت یا رسول اللہ وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد و آلہ و صحابہ اجمعین برحمتک یا رب